پیارے بچوں السلام علیکم زبرچ کریں پہچان الفچ پہ زبر الف ب زبر اب پڑھو یتھے پٲٹھۍ دال رے زبر در دال سین زبر دس ب زبر با دال نون زبر دن با دن وا زبر وا کاف تے وقت وقت دال زبر دا رے دال درد دال زبر رے دال درد گرد گاف رے زبر دال گرد بے رے زبر تے بے رے زبر بر تے نون تن برتن گاف رے زبر گر دال نون زبر دن گردن بے رے زبر بر کیف تے زبر کت برکت اب در دس بدن وقت درد گرد برتن گردن برکت شکریہ.